السلام علیکم سردار صاحب۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ امیر صاحب۔ او بہہ جا، ایتھے بہہ جا۔ چوہدری صاحب۔ او بہہ جا۔ مہر صاحب۔ او کتنیاں چیزاں نال میں ملائی یار، بہہ جا یار۔ جناب راجہ صاحب۔ بہہ جا، ایتھے بہہ جا۔ جناب مہر صاحب، میں اج اتے بہہ جاواں؟ ایتھے بہہ، منجی پرے نہ بہہ۔ ہور چوہدری صاحب، خیر ہے؟ ٹھیک آ۔ اچھا، اگے مینوں کہہ دسیا بھئی تہانوں بوتل لگی رہی ہے۔ او نو! ہور سناؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ چوہدری صاحب، مہر صاحب، رانا صاحب۔ بہہ جا، بہہ جا، بہہ جا۔ بہہ جا، بہہ جا۔ ہور توں سنا۔ ہور کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ خیر ہے۔ کار مہراں دی ہے۔ بڑی ہوا بھری کھلا ہے، مہر صاحب تے چوہدری صاحب۔ مہر تے چوہدری تے رانے۔ السلام علیکم نواب صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ ایتھے بہنا ہے۔ ایتھے پراں منہ کر کے بہو۔ او، ایتھے بہو، ایہہ پچھے، ایتھے پچھے۔ ایہہ پرانے دور دا ریڈیو ہی آ گیا۔ او تھوڑا جیہا پچھے۔ ایہہ ایتھے، شاباش، ایتھے بہندا۔ جیہڑا پہلے بٹن تے چلدا ہے۔ ہک واری تینوں گل سناواں۔ ایہدے پیو لیا نواں نواں ریڈیو۔ ایہدے پیو؟ ہاں۔ تے موسم خراب ہو گیا۔ او جناب نا ملتان اس ویلے چلدا ہی ریڈیو تے۔ اچھا۔ موسم خراب آ گیا تے وچ کر کر کر۔ ایہدا پیو ایڈا سیاݨا تے لگا گیا مکینک دے۔ اوہنوں آکھیا تے ویکھ نا میرا پتر، ملتان نہیں چلدا۔ اوہ آکھے بابا رکھ دے تے تساں ملتان بنھ چھوڑیا۔ روپیہ 150 لئی آویں، تے دھمی آ کے اپنا چا لیویں تے ملتان نواں پایا کھلو۔ او میاں راتی اس رکھ لیا، دھمی جناب دھپ شپ نکلی، موسم صحیح ہو گیا۔ یا دکان تے گیا، چلا کے وکھایا، اس آکھیا ویکھ بابا ملتان نواں پے گیا ای، تے جا چلا۔ ایہہ اوہدا پتر ہے، ایہہ وی آیا بیٹھا ہے۔ ہک واری میں ویکھیا، انہاں نواں ریڈیو آندا تے پیو۔ ہاں۔ گھر جناب او گانے چلن لگ گئے۔ اچھا۔ کالا چولا دھوندی رہی آں، تیریاں یاداں دی روندی رہی آں۔ او فیر جناب دے پیو آکھیا، ہاں۔ ہولا تھیا سوں۔ اچھا۔ او چپ کر، تینوں آکھیا ہے۔ ہاں۔ گھر ہی کھلو کے کالا چولا دھوندی رہی آں۔ ہاں۔ ہر بندہ بیٹھا سندا، بند کر اینوں۔ اچھا۔ ہن نہ پیا بولنے۔ اچھا۔ اس کی بند ہونا ہے، ریڈیو آئی۔ ہاں۔ اس مڑ آکھیا، کالا چولا دھوندی رہی آں، تیریاں یاداں چ روندی رہی آں۔ او چپ کر، عمر بچیا۔ ایہدا پیو جو بندہ نا، اچھا۔ تھوڑا چا کے دھمکایو۔ اچھا۔ ریڈیو مونج کر سٹے، تو انہوں آکھیا، ہن تاں بول۔ بکواس نہ کرو، چپ کرو۔ ہور سردار صاحب، ہور سناؤ مہر صاحب، چوہدری صاحب۔ السلام علیکم مہر صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اتے والا سنڈی، ایڈے بہت تیلا۔ اے مرے، ساڈی فصل ساری وڈھ واہ تباہ کر دتی توں۔ الو دی پٹھی۔ چپ کر۔ اے سنڈی اے۔ آ مڑ تیل لائی۔ او کھوتا ہی آیا بیٹھا نے۔ چپ اے۔ ریڑھی پا لو۔ چپ کرو۔ توں کون ہے اوئے؟ مہر جی، میں نائی ہاں۔ شاباش۔ توں کون ہے؟ میں سائیں کمہار ہاں جی تہاڈا۔ شاباش۔ توں کون ہے؟ درکھان آں مہر جی۔ او توں کے شے؟ غریب کالا جی۔ اے غریبو، اے غریبو، او دو سائیکل دے ٹائر دے اُتے چلا کے سائیکل چلن والے غریبو۔ اوئے پاوے دے اُتے وصل کٹ کے کھاون والے غریبو۔ اوئے گوارا پکا کے کھاون والے غریبو۔ چبڑ نپیڑ کے شکنجی پیون والے غریبو۔ چول ترین۔ میں امیر، میرا دادا امیر، میرا پڑدادا امیر، میرا یڑدادا امیر، اسی امیر وچ امیراں دے رہندے۔ اوئے ساڈے کیمرے، واہ جی واہ۔ ساڈے کمرے ٹھڈے، ساڈی کوٹھیاں ٹھڈیاں، فریج ٹھڈے۔ تسی آپ ٹھڈے۔ اوئے! بکواس نہ کر۔ ساڈیاں گڈیاں اے سی، او ٹھڈیاں۔ تے تسی دھپ تے مرن والے سڑ سڑ کے کالے توے یار تہاڈے رنگ ہو گئے غریبو۔ اے نور ویکھ پکدا پیا۔ ویکھے نور، جیویں ہوٹل تے سڑے ہوئے پھلکے ٹنگے کرے۔ بکواس نہ کر۔ میری تسی محبت ویکھی ہے، میری سختی نہیں ویکھی۔ ٹھیک ہے۔ گل سنو۔ جی۔ توں غریب ہے؟ کالا غریب۔ کالا؟ غریب ہے جی، غریب۔ غریب۔ اے گفٹ ہے تینوں موبائل۔ اچھا جی۔ ایہہ روپیے 10,000۔ میں دیو چا۔ رکھ لے۔ اس موبائل وچ۔ ایہہ تاں میں کی کرنا جی؟ تساں موبائل دتا تے 100 روپیہ تے۔ گل سن، ایہدے نال تسی گل کرایا ہے۔ ہاں؟ کیہڑی گل کراں؟ چنگا توں مار، غریباں دے گھر گلاں کرے نا۔ او نہیں نہیں یار، توں گل مہر تے نہیں سمجھیا۔ گل انج اے، مہر تے دتا بھئی اس تے میری گل، تیرے نال کوئی لڑے، تیرے نال کوئی رولا بنی، کوئی تھانے دے چکر ہووی، کوئی مسئلہ ہووی۔ مہر دی گل چا کرائے۔ میری گل کراونی ہے۔ ٹھیک ہے مہر جی، ٹھیک ہے، ٹھیک ہے مہر جی۔ ایویں غلط مقصد نہ سمجھیا کرو۔ مہربانی، مہربانی۔ اچھا جی۔ توں جا سکنا، جا سکنا۔ مہربانی جی۔ چنگا مہر جی۔ انج کرے، گل سن۔ اس لئی جے سم پا لو نا، مڑ مینوں لمبر دیویں، کسے لے میں گپ شپ لا لے۔ میں مرضی والا نمبر ہر کے ہن دیساں بھائی۔ مہر جی، سانوں کا شے دیو آ جی؟ چپ ہے۔ مہر جی، مینوں کا شے دیو آ؟ بکواس نہ کر۔ اینوں دیوے آ جی، اس وچ تہاڈی اس قبرے کول لتیاں، اینوں دیوے آ پہلے۔ او اوپر ہم درکھاناں دی، کبھاراں دی لمدا رہیا اپنیاں۔ تہاڈیاں قبراں میں ویکھیا ہی نہیں جناب، گڑمالے ماری گیا تے نکلیا گیا۔ توں کبھار ہے، مینوں سمجھ تیری پے گئی ہے۔ توں دسیا وی ہے میں کبھار ہاں نا۔ میں تاں کبھار ہاں، میرے ہر گل انج رہ ذہن تے کبھار۔ سن۔ تے قبراں دی گلاں رہ ویندیاں۔ تسی کاروباری ہو۔ ہاں۔ کبھار توں مالک ہو۔ ہاں۔ تہاڈی دکان ہے، کریانے، کاروبار ہے۔ سٹور ہے، ہاں۔ تسی غریب نہیں۔ او مہر صاحب، جیڈے ہی ہو۔ چپ اے! توں غریب نہیں۔ جیہڑے تسی نائی ہو۔ جی ہاں۔ تہاڈا ہی کاروبار ہے۔ جی ہاں۔ کدی پانی لایا ای؟ نہیں۔ انہاں دے چپ اے! تے دو حمام ہن۔ کدی پانی لایا ای؟ نہیں۔ کدی پٹھے وڈھے نیں؟ نہیں۔ کدی دھپے سڑیا؟ اسی حمام دے وچ کھلو کے شیپ کریندے ہو۔ ساڈا کم جی او سیب والا، سیب کرنی۔ توں سیب نہیں ہوندی، مرے شیپ ہوندی ہے۔ توں ہی کاروباری آ۔ اچھا۔ اے درکھان ہے۔ اے اتنے سائنسدان درکھان ہن۔ اچھا۔ ککر پٹ کے، ٹاہلیاں پٹ کے، انہاں نوں سکا کے، چیر کے، انہاں منجیاں تیار کیتیاں، گڑونجیاں تیار کیتیاں۔ اے غریب ہن؟ اکھرانیاں۔ جیہڑا حقدار ہا، اونوں میں دے چھوڑے۔ موبائل اونوں ہی دتا رہے، اودھر کوئی اونج امداد کرو آ، کوئی انہاں نوں بھانڈے لا دیو، کوئی راشن لا دیو آ، کوئی جناب انہاں نوں ہور کھاوݨ پیوݨ دی کا شے لا دیو۔ موبائل لا دتا نے تے وچ کارڈ۔ تہاڈے واسطے میرے کول کا شے نہیں۔ او سائیں، سانوں کا شے مہر صاحب دیو، ہن تاں کالے غریب نوں تے ٹورے ہی نے۔ میں تہاڈی قبراں لپ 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 تے مر گیا۔ اس میری 50 قبر تیرے بھرا میں اتھوں لبا چھوڑی، پتہ ہور کہیں دی لبا لے۔ دس، میں تاں کا شے دے۔ 50 قبر تہاڈی۔ تہاڈیاں 50 قبراں چھوٹیاں وڈیاں رلا کے، او تیرے پیو دی قبر تے تاں ترے دن میں لگا رہیا۔ یا بنا کے ہٹاں، تیرا بھرا آکھے ایدوں چون ڈنگی ہے۔ ہن بنا کے ہٹاں، آکھے ایدوں چون ڈنگی ہے۔ اخیر مینوں چڑھی کاوڑ، میں کہ وچلا نکل کے آکھے تے ڈنگی ہے تے میں مڑ بنائیندا۔ اے حالات۔ او بدتمیز، تیرا وزن اتنا ہی۔ قبر جدوں لمبنا دوئے بس بہہ ویندی ہے، اے چبالا۔ تے سانوں پتہ لگدا ہے۔ سانوں پتہ لگدا ہے۔ مہر صاحب، تیرے داڑھیاں من من کے تے میں کچھ نہ دتا، توں دے چھڑیو ای۔ اس طرح تہاڈے بالاں دے جنڈے، تہاڈے دادے دے جنڈے، تہاڈے بابے دے جنڈے، تہاڈے پیو دے جنڈے۔ اے غریب نائی نال ہی ظلم۔ آ درکھان ہے، اے گڑونجی دے منہ والا بیٹھے چپ کر کے۔ اگے ہن بکواس کر، تے کول کا شے منگ۔ او تاں بولے، او تاں کا شے لے لے، مڑ میں بس مہر صاحب، کچھ دینا کہ کوئی نہ؟ یار، تہانوں میں دسیا بھئی تسی بندے کاروباری ہو۔ اے دسو، جداں فصل ہوندی ہے، منجی یا کنک، اچھا۔ ساڈے گھر دانے مک ویندے۔ جی ہاں۔ تیرے گھر کدی مکے؟ نہیں۔ نہیں نا مکے؟ نہیں مکے۔ تے مڑ اساں نوں کتنے ویری لوڑ پئی تے دانے تہاڈے گھروں لے کے اساں بی سٹے۔ چبل۔ تساں امیر ترین ہو۔ ہن توں سانوں کا تسی حقدار ہو ہی نہیں۔ میں تہانوں کیویں دیواں؟ توں سانوں کا شے دیندا یا نہیں؟ میرے کول تہاڈے واسطے کا شے نہیں، حقدار آہی۔ کالا غریب لے گیا۔ کالا غریب ویندا پیا، کھلونا کداں ہے؟ ہیں؟ او میرا بڈھے، او بڑا۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔